کپاہ تاں اپنی چنی گئی، اگر کوئی ہور کھلی تاں اوہنوں چناؤ، نہیں تے روٹر واٹر مار کے تے دوآ کرو، کنک بیجی ہے، ٹائم ہو گئی ہے۔ مہر صاحب، ایہہ ساری اپنی کپاہ بڑی سوہنی ہوئی ہے۔ اچھا۔ ٹھیک ہے، ایہدے سارے پیسے تیرے بھرا دے پہنچا دتے میں۔ شاباش، شاباش۔ چھوٹے دے۔ تے ہن تساں ایہہ مہربانی کرو بھئی، ایہہ مینوں کھاد بیج دے تے کنک دے دیو تے میں کنک گڈاں۔ بس ٹھیک ہے۔ ایہہ کاپی ہے، ویکھو نا، ایہہ ساری کالی ہوئی پئی ہے۔ پیسے لکھ لکھ کے میں کملا ہویا ودا، کوئی میری تنخواہ ہی ودھاؤ۔ کرنے آں میرا بچہ، کرنے آں کچھ تیرے نال۔ ایہہ ذرا کاپی نوں بند کر تے پر ویکھیں نا، سارا نقصان ہویا پیا۔ مہر صاحب، ایہہ جیہڑی وجہ ہے نا نقصان دی۔ اچھا۔ گواہڑیاں دی کھوتی آندی ہے، ڈیلی اتھے چردی ہے۔ صحیح۔ میں اوہنوں کہوا چھوڑیا۔ اوہ کہوا سٹے، اوہ کے مطلب؟ میں مہر صاحب اوہنوں کہوا نہیں چھوڑیا، میں اوہنوں ویچ چھوڑیا۔ میں کوئی لاہور والے نوں کھواونی ہے جیہڑا اس طرح چھری پھرا۔ چلو بہرحال ٹھیک ہے، خیال رکھیا کرو، تہانوں تنخواہ دیویندی ہے، کوئی اللہ واسطے نہیں تنخواہ تساں لیندے، خیال رکھیا کرو۔ جی، وڈا مار کے کھلونا نہیں۔ ایہہ کیا آکھیا ہے؟ میں آکھیا بھئی مہر صاحب صحیح سمجھائیندا پیا ہے، ایہدی گل تے عمل کرنا، کوئی ٹینشن نہیں۔ ٹھیک۔ بہرحال اچھا بچہ، خیال کیتا کرو بھائی۔ السلام علیکم۔ صاحب۔ بس، بس، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہور مہر جی، ٹھیک ٹھاک ہو؟ پچھے، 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 پچھے۔ ہور مہر جی۔ او بھارا منشی ایسا۔ ہور مہر جی، ٹھیک ٹھاک ہو؟ اچھا مہر جی، 1 منٹ میری گل سنو نا۔ گل سن، گل سن۔ کھلو، کھلو، گل سنن دے، 1 منٹ صبر کر۔ او مہر صاحب، ٹھیکہ لے لئی سو، کپاہ وچے کھلوتی تے وچے لا دیونی ہے۔ نہیں لاونا، نہیں لاونا۔ او 1 منٹ، نہیں لاونا۔ پچھے، 1 منٹ گل سن، پچھے۔ بالکل نہیں لاونا۔ 1 منٹ صبر کر، گل سنن دے۔ چل وکھا، ٹور۔ اے مہر صاحب، میری کپاہ ہے نے، میں جا رہیا دبئی، میں اتھے دیونا ای عوام دا قرضہ۔ صحیح۔ اے کپاہ ہی رکھ لو، زمین ہی رکھ لو، پیسے مینوں دیو چا، میں وگ وینا۔ منشی نوچا، اے رقبے نوں نظر مار، کپاہ شپاہ نوں ساری نوں چیک کر تے اینوں گڈنا ہے آپاں۔ مہر صاحب، ٹھیک ہے، ٹھیک ہے، توں اینوں ویکھ لئیے۔ تے بھئی مینوں پسند ہے منشی جوان تیرا۔ مہر صاحب، اتھے میں دیونا عوام دا ساجا پیسہ۔ اچھا بچہ۔ اے رقبہ ای تساں رکھ لو تے کپاہ ای۔ عوام تیرے کولوں کوئی آ پچھے، تیں انہاں نوں آکھنا بھئی میں کپاہ ای لے لئی اے، رقبہ ای لے لیا۔ ٹھیک ہے نا؟ چلو ٹھیک۔ تساں مہربانی ہوسی تہاڈی، تساں کہیں نوں نہیں دسنا۔ ٹھیک ہے، ٹھیک، کوئی مسئلہ، کوئی مسئلہ۔ ہاں بچہ، چلو ٹھیک ہے، پیسے دس دے۔ اچھا مہر جی، 1 منٹ صبر کرو، میرا فون آ گیا بھرا دا گھروں، میں فون سن لواں تے دسینا۔ چلو ٹھیک ہے، سنو۔ ہیلو۔ وڈا آ مال۔ ویکھ تاں میں گنج کٹائیندا۔ ایہدے جنڈے شنڈے میں سارے پٹا سٹنے نے، نہیں چیرا کرا سٹنا میں۔ او اتلی وڈھ یار، اتلی۔ نہیں، نہیں۔ اوئے اتلی وڈھ یار۔ او نہیں، نہیں، او اتلی وڈھ یار۔ ٹھیک بنانا پیا۔ او یار، اتلی وڈھ۔ السلام علیکم۔ وعلیکم۔ او یار، بڑا افسوس ہویا ہے۔ او کیویں؟ اوتھے دو بندے آئے کھلوتے ہن، او آہدے پئے نے اساں زمین ہی لے لئی اے تے کپاہ ہی لے لئی مل۔ او یار، اساں کوئی نہیں دتی ویچی۔ تساں کوئی نہیں ویچی؟ نہیں۔ او آہدے پئے نے اساں لے لئی اے۔ یار، پتہ کریے۔ چل پتہ کرنا۔ ویکھ مہر دے جنڈے پٹیندے۔ مہر دی گنج ویکھ کٹیندی اج۔ مہر صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کیویں کھلے ہو؟ اے باؤ رقبہ ہی مل لیا سی تے کپاہ ہی مل لیا۔ 1 منٹ، 1 منٹ، 1 منٹ۔ میں تاں منشی ہاں۔ اے جنگو مہر آیا ہے۔ جتھوں مرضی آیا، زمین کیندے کول لئی نے، مالک اساں۔ ایندے کول لئی نے، ایندے کول لئی نے۔ مار۔ اوئے، وڈا مار کدے کھلو، چنگیاں لگیاں سی۔ ہور لے ٹھیکے۔ کالی ہوئی پئی ہے کاپی۔ وڈا مہر ٹھیکے والا کدے کھلوندا نہیں۔ اگلی اسمبلی دیاں نہیں، واہیاں باقی دی لئی نہ کھلا۔ ہور چنگیاں لگدیاں پئیاں، ہور لا کپاہ۔ چنگیاں وہیدیاں پئیاں۔